تہاڈی بھرپور تاڑیاں۔ تشریف لیا رہے ہن بھائی چوہدری رستم علی جایا صاحب، آپ رکن ضلع منڈی بہاؤالدین، زوردار تاڑیاں یار۔ ٹھنڈ بہوں ہے مہر جی۔ نہ نہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا ایہہ خوبصورت محفل مشاعرہ اور مشاعرے دے بانی ساڈے بھائی ملک طاہر اعوان صاحب، ملک وسیم شرال صاحب، حال سعودی عرب، جتنے دوست احباب تشریف فرما او، ساریاں دے شکر گزار ہاں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ مشاعرہ ساڈے بھرا رکھ لیا ہے۔ سردی واقعی ہے، چلو چادراں چوں ہتھ نہ کڈھو، منہ نال بول کے جتھے کوئی سمجھ آ جاوے۔ شاعر بھاویں جیڈا ای تکڑا ہووے، جے تسی نہ بولو، عوام نال ہی شاعر ہوندا ہے۔ جتھے کسے لفظ دی سمجھ آوے، اوتھے برائے مہربانی بولیا کرو۔ اللہ پاک جتنے اعضا دتے نیں، انہاں دا کوئی نہ کوئی فنکشن ہے۔ میرے نال میرے محسن فخر پیر محل مہر قاسم کلوآنہ سیال صاحب، بھائی طلال ڈار صاحب، چوہدری احمد خان رانجھا صاحب، سینئر آفیسر پنجاب پولیس چکوال، چوہدری افتخار ربال صاحب، چوہدری عمر صاحب، خواجہ اسد صاحب، ساریاں دیاں بے پناہ محبتاں۔ پنجابی شاعر ملک اختر اقبال حسرت صاحب، امیر سلطان صاحب، بھائی دانش دانی صاحب۔ تاریخ پھرول کے ویکھ تاں سہی آ شمر لعین نمازی۔ واہ واہ۔ سادات دے صبر دا آسرا لے کے کیتی امتیاں دھوکے بازی۔ واہ واہ۔ یار سن رستم صاف دسا چھوڑی، ہک گل تقدیر دے قاضی۔ حر بندیاں کوئی نہیں ڈھل لگدی، ہووے ماں حسنین دی راضی۔ ہائے، تاڑی مارو یار، تاڑی مارو بھائی یار، تاڑی مارو۔ واہ جایا صاحبا۔ ہاں، نعرہ حیدری۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ بے بہا، نعرہ حیدری۔ بھائی جان، شعراں دی وی تاڑی والی ضد ہی ہے، تسی مارو تاں وی کوئی نہیں فرق، جے نہ مارو تاں وی کوئی نہیں فرق۔ پہلا دوہڑا بھائی طاہر اعوان، دھوکا کیتا ای، پر تینوں لگدا کر کے پیا چھوٹ دوبارہ دینا۔ واہ واہ۔ او تینوں وت اک واری لاغر بھائیندا پیا سجن سہارا دینا۔ ہائے۔ بکھی آلیا کریں کوشش رستم سمجھن دی، ہک ہور اشارہ دینا۔ او کوئی لبھدئی راٹھ تاں سجن بنا لے، تینوں سال دا کارا دینا۔ ہائے ہائے۔ سلامت رہو۔ کوئی لبھدئی راٹھ تاں سجن بنا لے، تینوں سال دا کارا دینا۔ مہر قاسم کلوآنہ، بت لاغر نال سہ عرصے توں حالات دی جنگ پیا ویہنا۔ واہ واہ۔ خواجہ صاحب، بت لاغر نال سہ عرصے توں حالات دی جنگ پیا ویہنا۔ پیا ویہنا گردش ویلے دی، ساہ ہجر توں تنگ پیا ویہنا۔ واہ واہ۔ اور رکھ سامنے رستم ماضی اپنا، سکھی نبھے ہوئے ڈنگ پیا ویہدا۔ او بندے کجھ نہ ہو کے بہوں کجھ دسدے نیں، اللہ پاک دے رنگ پیا ویہدا۔ اللہ پاک دے رنگ پیا ویہدا۔ سلامت رہو۔ میں وی ایتھے اللہ پاک دے رنگ ہی پیا ویہدا۔ مارو تاڑی زوردار، خدا دا نام منو یار، کیہڑی گل؟ جی میرے بھرا، صفدر لجپال دا حکم، ہک بازاری بیلی تے ہک مخلص بندہ اوہدے کولوں پچھدا ہے، یارا، کسے ٹائم توں کیویں ہوندا ایں، کسے ٹائم کیویں ہوندا ایں؟ تو چوہدری افتخار ربال صاحب، او مجبور لگدا ہن پیا، آہدا ہے، ہوویں خوش تاں پتھر وی پھل سمجھینا ایں، کدی کدی تاں انج دل کھوہ ہوندا ای۔ واہ واہ۔ چوہدری احمد خان رانجھا، ہوویں خوش تاں پتھر وی پھل سمجھینا ایں، کدی کدی تاں انج دل کھوہ ہوندا ای۔ قربان عقیدت تیری توں میرے دس پیاں شمس طلوع ہوندا ای۔ واہ واہ۔ اور وت انج وی ویکھیا رستم جھایا، جداں اپنا لڑن تے روح ہوندا ای۔ او تینوں منہ چوں ای کڈھ کے ڈھول کھوائیں تاں اگوں آہدا انج مکروہ ہوندا اے۔ ہائے، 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 ہائے۔ واہ جایا صاحب۔ بہت شکریہ۔ بسم اللہ جی۔ بھرا دا دوبارہ دوہڑے دا حکم ہو گیا سائیں۔ تاڑی آلی تکلیف نہ دیندا، اونج تھوڑا جیہا ہس پاؤ۔ ہوویں خوش تاں۔ مہر قاسم کالوآنہ صاحب، لطیفہ تے پرانا، اک بندہ سپیڈ نال بھجدا آیا تے اک بندے کول پچھیا اس آ کے، بھائی جان، تے ٹائم کی جے؟ اس بندے منہ ایدے کر لیا۔ او اگوں دی ولا کے آ گیا، اس کہ بھائی جان، تے ٹائم کی جے؟ اس بھی پچھے منہ کیتا تے وت آ کے ایہو گل پچھی اس، تے اس کوئی نہ دسیا، سپیڈ نال نکل گیا۔ پچھوں اک بندہ آیا، اس آکھیا، یار، بندے کسے جنازے نال رلنا ہوسی، کسے ٹائم تے چڑھنا ہوسی، گڈی تے جانا ہوسی۔ تے اس ترے واری پچھیا، شریف آدمی، توں ٹائم ہی نہیں دسیا۔ او کہندا، تیرا تے لڑائی پے جاوے۔ لڑائی نہیں پوندی جے بولو تے، ہوویں خوش تاں۔ ہائے، ہائے۔ پتھر وی پھل سمجھنا ایں، کدی کدی تاں انج دل کھوہ ہوندے ای۔ واہ واہ۔ یار قربان عقیدت تیری، توں میرے دس پیا شمس طلوع ہوندے ای۔ واہ واہ۔ عمر بھائی وقت انج وی ویکھیا رستم جایا، او جداں اپنا لڑن تے روح ہوندے ای۔ تینوں منہ چوں ای کڈھ کے ڈھول کھوائیں تاں اگوں آہدا انج مکروہ ہوندے ای۔ مکروہ ہوندے ای۔ واہ، واہ، واہ۔ سلامت رہو۔ مہر قاسم کالوآنہ صاحب دا وی فیورٹ دوہڑا اور میرے بھرا لجپال دا وی حکم، بھائی جان رت ولدی پئی اے۔ ہائے۔ سلامت رہو، اتنی گل آ بھائی جان، رت ولدی پئی اے۔ اسد بھرا، رت ولدی پئی اے۔ ہائے۔ حوصلہ کر، اجے چیتر چڑھنا اے، سنگ لگنے۔ واہ واہ۔ گھلی جدن ہوا خوش بختی دی، ونج اسمان پتنگ لگنے۔ واہ واہ۔ افتخار ربال، تاں تینوں وی علم اے رستم جایا، جو ڈنگ پرتن لگیاں ڈنگ لگنے۔ او تیرے جیہے رنگ بازاں ڈھونڈ کے ملنا اے، جداں سن اللہ پاک دے رنگ لگنے۔ جیہڑا بندہ تاڑی نہ مارے، کنجوسی دی انتہا ای۔ بہت شکریہ، نہ مارو تاڑی۔ واہ جایا صاحبا۔ میرا تو پارا لہہ گیا نا بھائی جان، تسی نہ مارو تاڑی۔ جی، چوہدری احتشام اکرم بھرا واسطے نواں دوہڑا سائیں، آسے کملے۔ سنگت بے فیض دیاں ذمہ واریاں چا کے رلے آں۔ ہائے ہائے۔ یار دکھ گھاٹے گھت لئے رستم جایا، سکھ چین ونجا کے رلے آں۔ واہ واہ۔ او کجھ من لیا رلن نصیب اچ آ، کجھ سیت ازما کے رلے آں۔ او بکھی آلیو بندے یاریاں لا کے چس لیندن، اساں یاریاں لا کے رلے آں۔ سلامت۔ تاڑی مارو نا یار۔ بہت شکریہ۔ اور اک شعر اپنے نکے بھرا ملک اسد رئیس صاحب ساہیوال، برادر حقیقی ملک قیصر بلا، نہ سدیے قطعاً خوشامد توں جیہڑے لوگ نواب نہ ہوون۔ ہائے۔ یار پچھے رڑکدے رہندے نکھیاں وچ جداں پورے خواب نہ ہوون۔ قیصر بلا، گل حق دی کرنی اے رستم جایا۔ واہ واہ۔ رنج عزت مآب نہ ہوون، حالات خراب تاں ٹھیک ہو سکدن، شالا خون خراب ہائے، ہائے، نہ ہوون۔ تاڑی مارو، تاڑی۔ بکھی آلیاں اللہ دی قسم ہٹ ویندن پالے غربت دے۔ واہ واہ۔ ساری زندگی رہندے پوہ نہیں۔ ہاں۔ رانجھا صاحب اوہدے ہتھ تلوار ازمائشاں دی، سٹے صبر غریب دے کوہ نہیں۔ واہ واہ۔ کالو والا، میں وسدا رسدا اجڑ گیاں، کیتا قسمت چون دھرو نہیں۔ او جیہڑے گھلیے ای رستم نہ ویندے، اج سدیے ای آندے او نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ بہت شکریہ۔ ملک وسیم شلال آل سعودیہ، اللہ سوہنا۔ ہاں۔ انج نہیں، ملک وسیم شلال، کراں فاش تاں مردا آپ ہویم، تیرا سانگا راز دی گل اے۔ ہائے۔ شلال صاحب، تیرا نوکر ملک سدیندا رہے، وڈے فخر تے ناز دی گل اے۔ واہ واہ۔ او سعودی آلیا، تائیں رستم روز ہلا بانا، توئے کرم نواز دی گل اے۔ وسیم بھرا، توئے بندے دیاں جتیاں چاون وی میرے کان اعزاز دی گل اے۔ ہوئے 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 ہوئے۔ سائیں، لکھ واری رنجگی او کیتی ودا ہوسی، دل وچ رکھی بدنیتی ودا ہوسی۔ سوچ بھرا، ہوش اچ آیا تاں ایہہ سارا کوڑ ہونا اے۔ او میں اوہنوں جاندا، او پیتی ودا ہوسی۔ واہ واہ۔ بھائی طلال ڈار دا وی فیورٹ دوہڑا اور اپنے بھرا بھائی عمر خان واسطے پیا پڑھدا۔ کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ ہائے ہائے۔ سپین آلیا، توں رٹ لئے قاعدے نفرت دے، تائیں سنگت اچ پھک پے گئی۔ ہائے۔ عمر خان بھاویں نہ دل پر مجبور ہو کے، او مینوں ایہہ گل آکھنی پئی اے۔ یار تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جایا، میری کیہڑی لت بھن لئی اے۔ ہائے ہائے ہائے۔ بہت شکریہ۔ جی، بھائی شرجیل اعوان صاحب۔ کر کر کے دعوے چا نہ سگیا، چھڑی ڈھول پنجالی سکھنی۔ واہ واہ۔ یار تیری رستم اس کم ظرفی توں مینوں زہر وی پے گئی چکھنی۔ واہ واہ۔ اور آہنا ثابت قدم تاں اگ رسوائی دی، اے میرے جگر تے کوئی نہیں بھکھنی۔ او تساں اج وی کہیں دے، کل وی کہیں دے، ساتھوں نہیں آندی منہ رکھنی۔ واہ واہ، مارو تاڑی یار جے جیندے ہو، زوردار تاڑیاں۔ ہاں جی، ہک شعر اپنے پیارے ویر بھائی عاطف کہوٹ صاحب، حال مقیم سعودی عرب۔ بھائی عاطف کہوٹ، حال سعودیہ، بھرا واسطے دوہڑا۔ جداں ہاڑ نبھایا ہے ہجر دی دھپ تے، کدے گھتنا ہے پوہ چھاں نوں۔ واہ واہ۔ یار ہتھ کیہدا کیہدا ہا میرے اجڑن وچ، کوئی بھل اے یار تساں نوں۔ واہ واہ۔ او ڈنگر ہن تاں سجن تاریخ گواہ اے۔ اچھا۔ پھڈے رعیت مریندی اے شاہ نوں۔ واہ واہ۔ بڈھے پور تاں رستم کے جا تئیں ہوندا کوئی نہیں منکھ ملاح نوں۔ اور اک ہور شعر اپنے بھائی چوہدری مشاہد تارڑ، حال سپین۔ تارڑا، سنگ لے کے کجھ کم ظرفاں نوں، ویلا بھوئیں تے بھار بنائی وتنا ایں۔ واہ واہ۔ او انہاں کوئی نوں پیڑ اچ کنڈ کجنی اے، جیہڑے توں پنج مار بنائی وتنا ایں۔ یار سن ساڑن واسطے رستم جایا، اے جیہڑے گل دے ہار بنائی وتنا ایں۔ تارڑا، اساں ایہو جیہے نوکر نہ رکھدے، جیہڑے توں سردار بنائی وتنا ایں۔ واہ واہ۔ اک نظم چوہدری احمد خان رانجھا، آفیسر پنجاب پولیس، چوہدری افتخار ربال صاحب، محرر پولیس لائن چکوال، بھائی عمر اور سپیشلی ملک قیصر بلہ، حال یو کے، بھائی اویس ریاض روال صاحب۔ اک فراڈی بندہ تے اک مخلص بندے دا مکالمہ ہے۔ فراڈی بندہ لٹ کے نکل گیا، کجھ عرصہ لگیا تاں لٹیون والا بیلی وت وس پیا تاں وت لٹن آیا۔ سلام واسطے ہتھ ودھایا تاں مجبور لگدا ہتھ پچھاں چھکیا، آہدا تیرے گھنیاں سلاماں توں روح چل گیا ہے۔ ہتھ ودھایا نہ کر مہربانی تیری۔ واہ واہ۔ روز دے کے بازاری محبت دے پھاہ دل دکھایا نہ کر مہربانی تیری۔ واہ واہ۔ رانجھا صاحب، کتنا عرصہ محبت دے دھوکے دے وچ توں لٹیندا رہیا ہیں، میں لٹیندا رہیا۔ بھیڑیا، میں تاں زم زم سمجھ کے خدا جاندا ای زہر تیری حقارت دا پیندا رہیا۔ واہ واہ۔ یار تیتھوں پھٹیاں تاں وت مینوں احساس ہو گیا، تیرے سنگ اچ میں مر مر کے جیندا رہیا۔ اپنی نفرت دے پرزور طوفان وچ توں چھٹیندا رہیا ہیں، میں چھٹیندا رہیا۔ کول رکھ اپنے نقلی ویراگاں دی چھاں، او میں تے سایہ نہ کر مہربانی تیری۔ روز دے کے بازاری محبت دا پھاہ دل دکھایا نہ کر مہربانی تیری۔ مہر قاسم شعر ویکھنا۔ جس دیہاڑے دا دھکیا ای خدا جاندا ہے، بہہ کے میں تیری چوکھٹ تے آیا تاں نہ۔ یار میرے بارے توں بس دل تے ہتھ رکھ کے پچھ، تیرا بیلی نہ سہی پر پرایا تاں نہ۔ واہ واہ۔ توں جدوں کا مینوں دل چوں کڈھ چھوڑیا ہے، بہہ کے میں کہیں دے دل وچ سمایا تاں نہ۔ اے رعب مڑ توں جمائینا ہے کس واسطے؟ تیرا بردہ یا میں کوئی رعایا تاں نہ۔ رانجھا صاحب، میں کوئی گڈنے تاں نہیں اے مربے تیرے، او مینوں وی کھایا نہ کر مہربانی تیری۔ ہائے۔ رانجھا صاحب، بہت شکریہ۔ روز دے کے بازاری محبت دے پھاہ دل دکھایا نہ کر مہربانی تیری۔ نظم لمی ہووے سی، ہک تاڑی ہن مار لو۔ زوردار تاڑی ہونی چاہیدی۔ سہولت واسطے شاید پاڑا گھٹدا ہووے تہاڈا۔ آخری دو ترے دوہڑے، پچھے ملک صاحب بیٹھے نیں، امیر سلطان صاحب، تے وت انہاں نوں سندے آں۔ چوہدری احمد خان رانجھا صاحب، سپیشلی تہاڈے واسطے۔ خواجہ اسد صاحب، پچھی کوئی ملکیت دل کملے دی تاں مینوں سجن مزیرا دسیں۔ اسد بھرا دسیں، آپ نوں ڈھیر بلندیاں تے مینوں صرف کسیرا دسیں۔ او ماری جدن وی ساج دے وسدے گھر اچ بدبختی پھیرا دسیں۔ جتھے کوئی سرکار نوں کجھ نہ سمجھے، اتھے رستم میرا دسیں۔ اور اک شعر اپنے بھرا اویس ریاض، روا لال مقیم سعودی عرب۔ اویس بھائی، تیری ہر ازمائش تے پورے لتھے آں۔ جتھے کملیاں نوں ازمایا ای، سر چھکیا نہیں سر دے گئے آں، بھاویں جیہو جیہا بھار چوایا ای۔ واہ واہ۔ روال صاحب، نہیں بھلنا رستم مردیاں تائیں، اے جیہڑا اج ارمان لوایا ای۔ یار جنہاں نال سلام وی کوئی نہ لیندا، انہاں مگر سلام وجایا ای۔ ہائے، ہائے، ہائے۔ اک مثنوی نظم، ملک قیصر بلا حال یو کے، بھائی اسد صاحب فرام ساہیوال۔ بھیڑیا جدن وی دو گھٹ لا بہنا ایں، اپنا آپ بھلا بہنا ایں، رکھ ٹھگ باز دی چاہ بہنا ایں، ٹنگ سولی تے ساہ بہنا ایں۔ ملک صاحب، اس نوں تیری ککھ پرواہ نہیں، توں وی اس دی رکھ پرواہ نہیں۔ یار میری گل محسوس نہ کریں، اج مینوں مایوس نہ کریں، جس دے غم وچ توں پینا ایں، جس نوں ویکھ کے توں جینا ایں۔ ہر اک عہد پیمان دا کوڑ ای، او انسان جہان دا کوڑ ای۔ بخت دی رت البیلی کوئی نوں، رستم او تیرا بیلی کوئی نوں۔ ہائے۔ ہاڑا من ضد کیتی نہ کر، بھیڑیا اتنی پیتی نہ کر۔ اور اک معرفت دی گل، چوہدری احمد خان رانجھا، فخر کوٹ مومن، آفیسر پنجاب پولیس چکوال۔ رانجھا صاحب، کسے نیچ دے سر تے سانگیاں دی پگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ واہ واہ۔ یار احساس دی نقلی مندری اچ نگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ او بندے کملے رستم پانی تے اگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ او پڑ نسلیاں نال جتیندے ہن، ڈاگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں۔ فائدہ ہی کوئی نہیں۔ مہر قاسم کالوآنہ منگ پن کے، اک فراڈی لگدے نے، آکھیا چوہدری افتخار ربال، منگ پن کے سر گئی غربت دا تیرے گاٹیو پھاہ کڈھی رکھیا ہے۔ ہائے ہائے۔ یار اساں اپنے گھر دا راہ بھل کے تیرے وسن دا راہ کڈھی رکھیا ہے۔ واہ واہ۔ عمر بھرا تیری سنگت بے فیض غریباں دا ساری عمر تراہ کڈھی رکھیا ہے۔ او تینوں اصل اچ پیار تاں ہا کوئی نہ، او توں اے رستم ساہ کڈھی رکھیا ہے۔ ہائے ہائے۔ چوہدری احمد خان رانجھا، ہووے نیت خراب تاں سنگتاں وچ کوئی شک نہیں، رولے بندے۔ بندے، بندے۔ یار کئی واقعی رستم بھولے ہوندے نے، کئی جان کے بھولے بندے۔ ہائے۔ شیخ صاحب، اداں بلدی ہے جدن خدا بھالے۔ اچھا۔ کداں دھوں دے شعلے بندے۔ ہائے۔ او کنڈ اوکھ اچ کجیے لگدیاں دی، تاں ملک تے ڈھولے بندے۔ سلامت رہو جی۔ بھائی مشاہد تارڑ، حال مقیم سپین۔ سپین آلیا جدا مک گیا، مک گیا سانگا سن کیے، جن مرضی دل جائیں دے۔ واہ واہ۔ ابا بے شک ملک نوں اکھیاں تے یا پلکاں ہیٹھ پناہیں دے۔ آہا۔ اللہ مالک کے نال رقیب رلا کے کر حملے روز جفائیں دے۔ او تارڑا اسی رستم واڑ تے چڑیاں کوئی نوں، اے دھمکیاں ہور کدائیں دے۔ واہ جی۔ اور اک شعر سپیشل بھکھی آلیاں واسطے۔ او بھکھی آلیاں، اک منزل دے متلاشی نوں پٹھے راہ لائی رکھیا اے تساں۔ واہ واہ۔ پکھی واس نوں پیار دا لالچ دے کے چنگا پھاہ لائی رکھیا اے تساں۔ واہ واہ۔ اور جوا رستم سنگت چوں نکھڑن دا بے جا لائی رکھیا اے تساں۔ اوئے اسی زندگی داء تے لائی ودے آسے، سن داء لائی رکھیا اے تساں۔ تساں۔ ہن تاڑی اک وار زوردار مارو نا۔